اسیں جی بچیاں واسطے لین چلے آں ایس طرف توں لیز، تے ایس طرف ہے جناب لیز والا۔ چار ایہہ دے دیو تے تن دوسرے دے دیو جی۔ ماشاءاللہ تقریباً ٹھیک۔ ایریا بہت خوبصورت جیہڑا نا اوہ لگن ڈیا۔ لوک بیٹھے نیں پرسکون ماحول وچ تے کر رہے نیں جناب عید دے دناں نوں انجوائے، موج مستی جیہڑی اے اوہ کرن ڈئے نیں۔ سیٹ کوئی وی خالی نہیں، لیکن بچے جیہڑے نا اوہ جناب۔ السلام علیکم دوستو، کی حال چال اے میرے جان دیو ٹوٹیو، میرے ببر شیرو؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے میں ایس ویلے موجود ہاں جی سٹی آف لو، زندہ دلانِ لاہور دے شہر۔ تے ایس ویلے موجود ہاں جناب فارسٹ پارک دے اندر، سفاری فارسٹ پارک۔ تے ماشاءاللہ بہت خوبصورت، بہت وسیع جیہڑی ہے نا ایہہ پارک ہے۔ تے ایہدا جیہڑا رقبہ ہے جناب، اوہ وے 74 ایکڑ۔ ماشاءاللہ بہت بڑے رقبے دے اندر جیہڑا نا ایہہ پارک مشتمل ہے۔ تے پارک دی خوبصورتی ایہہ وے کہ ہر طرح دی تسیں اپنی سواری لے کے پوری پارک دے اندر وزٹ تسیں کر سکدے ہو۔ کوئی ایتھے کوئی منع نہیں کردا کہ تسیں کار، بائیک، ڈالے وغیرہ ہر طرح دی سواری جیہڑی اوہ جا سکدی ہے۔ تے اوس توں بعد جناب دوسری طرف جیہڑا وے اوہ وے ماشاءاللہ جنگل، جیہدے وچ مختلف جیہڑے نیں اوہ شیر، چیتے، ہور وی جتنی وی جنگلی حیات ہے اوہ جناب اوتھے موجود ہے۔ تے میں تہانوں دکھانا جی ایتھوں دا میپ، تے دیکھنا جناب، جو ایہدے اپر لکھیا ہے اوہ کی اپنا دسدا ہے۔ ایس طرح جناب اوہ چھوٹا جیہا اک بورڈ لگا ہے تے دیکھنے بورڈ دے اپر کیہڑی تحریر جیہڑی ہے اوہ آویزاں کیتی گئی ہے۔ تے چلو جی چلنے آں اودھر۔ جی جناب، اسیں ایس فارسٹ میپ دے کول اسیں آ گئے کہ ایس پارک دا جیہڑا نقشہ ہے، ایہہ جناب اسیں نقشے دے مطابق کھڑے آں۔ آبشار چوک۔ تے ایہہ جناب لوکیشن دے مطابق ایس طرف جیہڑا ہے نا واٹر فال سینٹر دے وچ تناں جگہ تے۔ تے اوس توں بعد ایس طرف ہے Woodland track, water slide, parking, exit, cafeteria وی ایس سائیڈ تے وے، لیک، الیکٹرک سوئمنگ، تے اوس توں علاوہ log out, parking, palm garden S طرف ہے۔ اوس توں بعد واش روم وی جنہاں یوز کرنے نیں، اوہناں ایس طرف جانا ہے۔ تے ماشاءاللہ، جس طرح کہ تہانوں پہلاں دسیا کہ 74 ایکڑ دے وچ ایہہ رقبہ جیہڑا نا مشتمل ہے، جس دے اندر ماشاءاللہ گورنمنٹ نے بہت سارے سہولتاں جیہڑیاں نا عوام واسطے رکھیاں نیں۔ تے چلنے آں جناب، سیر تہانوں کرانے آں تے ویکھنے آں جناب لاہور دے کی مزے نیں، کی نظارے نیں۔ تے چلیے جی، ایس طرف چلنے آں، سب توں پہلاں تے تہانوں اوہ ایریا دکھانے آں۔ اسیں جی بچیاں واسطے لین چلے آں ایس طرف توں لیز، تے ایس طرف ہے جناب لیز والا، تے اوہدے کول لینے آں جی اسیں لیز، لیز، لیز۔ کنے دا پیکٹ ہے بھائی جان؟ کنے دا پیکٹ ہے؟ 40 روپے دا تین ہے۔ تے تن ایہہ دے دیو جی، چار ایہہ دے دیو تے تن دوسرے دے دیو جی۔ ماشاءاللہ تقریباً ٹھیک ہی ریٹ، اچھے ریٹ نیں، کوئی زیادہ نہیں۔ ظاہر ہے کہ ایہو جیہی جگہ تے توں تھوڑی سی چیز جیہڑی نا ذرا مہنگی ملنی ہے، لیکن محسوس نہیں ہوندی کوئی وی۔ تے بڑے ریزنیبل ریٹ جیہڑے نیں نا ایہناں اوہ لگائے نیں۔ لو جی، اساں ایتھوں لے لئے نیں اپنا بچیاں واسطے لیز تے ہن ایہناں نوں دیاں گے جی پیسے۔ بہت شکریہ جناب۔ کنے دسے جے؟ 280 روپے۔ 280 بھائی جان۔ ایہہ لو جناب۔ جی جناب، اساں لے لئے نیں تے بہت شکریہ جناب، thank you. Pepsi آئی اوئے۔ کولڈ ڈرنک کنے دی جے، کولڈ ڈرنک؟ 1.5 لیٹر 250 روپے دی، ہاف 50 روپے دی۔ ایہہ ٹھنڈی ہے؟ اک اوہ دے دیو۔ اک جی لینے اسیں کولڈ ڈرنک، بچے اوہنوں وی کر لین تھوڑا انجوائے۔ لو جی، ایتھوں لے لئی اساں کوک تے ہن جا کے بچیاں نوں پلانے آں ٹھنڈی ٹھنڈی کوک۔ تے ماشاءاللہ بڑا خوبصورت دیکھ سکدے ہو پچھے دا جیہڑا ایریا بہت خوبصورت جیہڑا نا اوہ لگن ڈیا۔ لوک بیٹھے نیں پرسکون ماحول وچ تے کر رہے نیں جناب عید دے دناں نوں انجوائے، موج مستی جیہڑی اے اوہ کرن ڈئے نیں خوب۔ تے لوک دیکھ کے وی بڑا خوش ہون ڈئے نیں، کیونکہ عجیب جیہا لگن ڈیا نا کہ بندہ پتہ نہیں کی کرن ڈیا ہووے۔ جو کوئی مرضی کہے جی، اسیں تے اپنا کم کرنا اے، سانوں کسے نال کی لگے۔ تے اوہ جناب اوس طرف بچے بیٹھے نیں تے بچے اپنا کھا رہے نیں لیز وغیرہ۔ حاشر، حاشر۔ اک نمبر جی کوک، اک نمبر۔ پیسے وی اپنا اک نمبر لئے نیں تے کوک وی اک نمبر دتی۔ بچیاں نوں جناب کسے چیز نال کوئی غرض نہیں، بچے صرف کہندے نیں کہ موج مستی ہونی چاہیدی اے، فن ہونا چاہیدا اے، کھان پین the تے ذرا وی ایہناں نوں کوئی خیال نہیں اے۔ ہاں بھئی، خوب کھیلیا؟ ہاں جی۔ مزہ آ گیا؟ جی۔ چلیے گھر نوں؟ جی۔ منیا، چلیے گھر نوں؟ نہیں۔ کیوں؟ مزے کرنا۔ کی کرنا اے؟ کھیلنا۔ کھیلنا تو کھیلو۔ ہیں؟ یار، مجھے کھیلنا ہے۔ ایہہ دیکھ سکدے او جی، ایس طرف درخت، درخت، یعنی جیہنوں جنگل کہیا جاندا نا، اوہ جناب ایس طرح بنیا ہویا اے تے لوک دور دور تک جیہڑے نا پھیلے نیں جناب، جیہنوں جیہڑا ایریا پسند اے نا، اوس ایریا دی طرف اوہ جا رہے نیں۔ دیکھ سکدے او کس طرح بائیک وغیرہ جیہڑیاں نیں جناب، فراٹے بھردیاں جیہڑیاں نیں، اوہ آن جان ڈئیاں نیں۔ تے جس طرح پہلاں تہانوں ویڈیو دے وچ دسیا سی کہ کوئی ایتھے پابندی نہیں اے، ہر طرح دی تسی اپنی کنوینس جیہڑی اے نا، اوہ اندر لے کے تے آ سکدے او۔ تے چلنے آں جناب ہن یا ایس طرف تے یا چلاں گے اسیں ایس طرف، تے اوتھے کراں گے تھوڑا سارا تہاڈے نال فن، ہنسی مذاق، تے فیر جناب چاہواں گے تہاڈے کولوں اجازت۔ چلو جی، چلنے آں اسیں۔ جتھے جی لاہور دے وچ گرمی بڑی اے نا، اوتھے لاہور دے وچ سکون والیاں جگہ وی بڑیاں نیں۔ ماشاءاللہ، لاہور نوں کہیا جاندا جی پارکاں دا شہر۔ تے واقعی جناب، ایہہ پارکاں دا شہر۔ تے ایس طرف اے جناب ہٹ ولیج۔ ایہہ جناب تسی دیکھ سکدے او، ایہنوں کہندے نیں جی ہٹ ولیج۔ ایہہ سامنے بورڈ۔ تے اگوں جناب تہانوں دکھانے آں کہ ایہدا رقبہ جیہڑا کنا اے۔ ایدھر ایس ویلے داخلہ جیہڑا اے نا، اوہ ممنوع اے۔ تے ایہہ جی دیکھ سکدے او، ایہہ بلاک نمبر 3، جلو فارسٹ پارک، رقبہ 74 ایکڑ۔ تے سہولتاں نیں جناب وچ ہٹ ولیج، واٹر فال، بچیاں واسطے جھولے، واٹر سلائیڈ تے واٹر پوائنٹ، واش رومز وغیرہ، ہر طرح دے جناب ایہدے اندر سہولت اے، لیکن کسے وجہ توں جیہڑا اے نا، ایہنوں کیتا گیا ایس ویلے بند، تے شاید چند دناں تک جیہڑا نا کھول دین۔ تے اگر کوئی سیکورٹی گارڈ ہوندا تے اسیں اوہدے کول اجازت لے کے تے اسیں جناب جاندے ضرور، لیکن چونکہ اسیں ایس واسطے نہیں جا سکدے کہ کوئی وی سیکورٹی اہلکار جیہڑا نا ایتھے موجود نہیں۔ تے ایس طرف جناب فیملیز کھیلن ڈئیاں نیں کرکٹ، اوہنوں کر رہیاں نیں جناب انجوائے۔ ایہہ دیکھ سکدے جی میرے کیمرے دی اکھ دے نال۔ آ جناب، ایہہ بال آ گئی جناب ساڈے بالکل کول، اوہ پچھے واپس چلی گئی جی۔ ماشاءاللہ بڑا سکون اے جناب، کیونکہ موسم جیہڑا نا، اوہ بڑا رنگین اے، بڑا پیارا موسم اے۔ تے جناب کرکٹ لور وی جیہڑے نیں نا، اوہ ایتھے بہت زیادہ آ رہے نیں۔ ہاں ہاں، میں بھائی سٹنا واں، میں سٹنا واں۔ ایہہ جناب گیند تے ایہہ اسیں سٹی ایدھر۔ لؤ جی، اسیں جانے آں تے اک شاٹ جیہڑی اے نا، اوہ اسیں کھیلنے آں جناب۔ پہلاں کراں گے اسیں بال تے اوس توں بعد اسیں کراں گے جی بیٹنگ۔ تے ایہہ نیں جناب سیالکوٹی ٹیلنٹ اے کہ لاہوری ٹیلنٹ زیادہ وے۔ لؤ جی، سٹو جناب۔ چھکا لگ گیا جی، جت گئے۔ ماشاءاللہ، میری بیک سائیڈ تے فیملیاں دی کثیر تعداد جیہڑی اے نا، اپنے بچیاں نوں لے کے تے ایتھے خوب انٹرٹین کروا رہے نیں۔ فیملیاں، بچے سب مل کے جناب جھولے لے رہے نیں سلائیڈاں دے اپر، اور کجھ فیملیاں بیٹھیاں نیں، انجوائے کرن ڈئیاں نیں جی خوب۔ تے ایہی ٹائم ہوندا بچیاں نوں انٹرٹین کروان دا۔ جی وسیم بھائی، تھکے تے نہیں ہیگے؟ نہیں۔ کیوں؟ گڈی کر آئے پارک؟ نال ای ڈیزرٹ ٹائپ بنیا ہویا سی۔ ہاں۔ تے ایس طرف جناب سفاری پارک دے وچ ڈیزرٹ، تے تہانوں لے کے چلنے آں جناب ڈیزرٹ دے اندر تے دکھانے آں اوتھوں دی وی صورتحال۔ تے چلیے وسیم بھائی۔ چلو، چلو۔ چلو جی، چلنے آں اسیں اوس طرف۔ اینے بچے نیں جناب، جنا ایہدے تے بوجھ پے گیا۔ سیٹ کوئی وی خالی نہیں، لیکن بچے جیہڑے نا، اوہ جناب مار دھاڑ اپر جیہڑی ایہناں کر دتی، پورا حملہ کیتا جناب جھولے دے اپر۔ ایہہ وے جناب کیکٹس گارڈن، جیہنوں اسیں کہن ڈئے ہاں جناب ڈیزرٹ۔ تے ایہو جیہے جیہڑے جناب، ایہہ جیہڑا اسیں ایہنوں اپنی زبان دے وچ بولنے آں جناب چھتر تھوڑ، تے ساڈے پنڈاں دے وچوں سمجھو لیا کے تے لایا گیا۔ وسیم بھائی، ایہہ تے ساڈے اودھر بڑا لگا وے، لیکن میں ایتھے خوبصورتی دے نال لایا۔ ساڈے اودھر ایس طریقے دا نہیں اونج ہے۔ اودھر تے جناب بڑے بڑے وڈے جناب درختاں دی صورت دے وچ لگے نیں، پر ایتھے ایہہ بڑے خوبصورت لگن ڈئے نیں۔ ایہدیاں جناب بڑے خوبصورت طریقے دے نال شاخاں جیہڑیاں نیں نا، ایہہ بنائیاں گئیاں نیں۔ تے ایہہ چھتر تھوڑ جیہڑا نا تہانوں اپنی ویڈیو دے وچ جیہڑا ساڈے پنڈ دے وچ ہے نا، اوہ بڑا وکھائی دا ہے۔ تے ایہہ جناب کثرت دے نال دوویں چھتر تھوڑ جیہڑے نیں نا، ایہہ ساڈے پنڈ دے وچ بڑے ہی پائے جاندے نیں۔ او پنڈ آلیو، ہاں ناں دے وچ جواب دسنا جے کہ گل صحیح ہے کہ غلط ہے۔ باقی یار بڑی خوبصورتی ہے لاہور دے اندر۔ تے ماشاءاللہ گورنمنٹ آف پنجاب تے لاہور مینجمنٹ نے نا بڑا خوبصورت جناب لوکاں نوں انجوائمنٹ کرن دا جیہڑا نا ماحول پرووائیڈ کیتا وے۔ تے بڑا ہی خوبصورت ایریا ہے۔ لوک آندے نیں جناب، اپنی روح دی تسکین جیہڑے نیں نا، اوہ ایتھے حاصل کردے نیں۔ وسیم بھائی، بڑا شکریہ جناب، تساں اج سانوں خوب کروایا انجوائے تے بڑا اج مزہ آیا جناب۔ تے نیکسٹ ٹائم انشاءاللہ آواں گے تے فیر تساں سانوں کھڑنا وے اوہ نہان والی پارک دے وچ۔ کی ناں جے اوہدا؟ سگیاں پارک واٹر لینڈ ہیگا۔ واٹر لینڈ جناب، سگیاں پارک، اوتھے جناب لے کے سوزو پارک وی ہے نال ہی ایتھے۔ ہاں، انشاءاللہ نیکسٹ ٹائم جدوں آواں گے نا، اودوں تساں سانوں اوتھوں دی سیر کروانی، ٹھیک ہے جی۔ تے ماشاءاللہ، ایہہ یار ساڈے اوتھے بڑے کثرت دے نال جیہڑے نیں نا، ایہہ پودے پائے جاندے نیں، پر ایہدے ناں دا سانوں جی پتہ نہیں۔ میرا خیال کہندا ایہنوں شاید کنڈے والا بوٹا کہندے نیں، کنڈے ہی لگے نیں ایہنوں۔ بڑا وسیع و عریض جناب ایہہ ڈیزرٹ جیہڑا نا بنایا، تقریباً 2-3 ایکڑ دے وچ صرف ایہہ واقع وے۔ بڑا خوبصورت ماحول جیہڑا نا ایہہ جناب پیش کردا، بڑا خوبصورت منظر جیہڑا نا اوہدے جناب عکس بندی کردا وے۔ میری بیک سائیڈ تے فیملیاں کرن ڈئیاں نیں جناب رننگ، تے بڑے انجوائے جیہڑے نیں اوہ کر رہے نیں ماشاءاللہ۔ تے فیملی جیہڑی ہے جناب خوش نیں، ایہی ٹائم نیں بچیاں دے خوشی دے، اپنا موقعے جیہڑے بچے اپنے ہتھوں جیہڑے نا بالکل نہیں گواندے۔ تے خوب کر لیا اساں اج انجوائے۔ تے فیملی جناب ہن تیار ہو گئی ہے واپس جان واسطے، کیونکہ شام the time we جیہڑا ہے اوہ گیا ہو۔ تے ہن جناب اسیں لینے آں گھر دا رستہ، تاکہ گھر ٹائم نال پہنچیے۔ تھکاوٹ اج ہو گئی ہے بڑی، کیونکہ بہت زیادہ سیر جیہڑی ہے نا اوہ اساں کر لئی ہے۔ ہائے ہائے۔ تے ایہدے نال جی مینوں دیوو اجازت۔ امید کراں گے اج دی ویڈیو تہانوں لگی ہوئے گی چنگی۔ اگر ویڈیو لگے اچھی تے ویڈیو نوں اک لائک کر دینا اور ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا ہے۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں کر دیو سبسکرائب، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیوو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔